اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک صدق اللہ مولانا العلی العظیم وصدق رسول النبی الکریم۔ حاضرین محفل السلام علیکم۔ بڑا تعاون کیتا ہے بھائی محمد نوید ہوراں، اللہ تعالیٰ انہاں دے مال رزق دے وچ اضافہ فرماوے۔ ماشاءاللہ بہت ہی پیارا ساؤنڈ ہے، کندی ساؤنڈ، اللہ پاک انہاں دے رزق دے وچ بھی برکت عطا فرماوے۔ ضرور چی بولو سبحان اللہ۔ ماشاءاللہ کافی مجمع ہے، آواز تھوڑی آ رہی ہے، ضرور چی بولو سبحان اللہ۔ 4:17 تھوڑے حوالے کرنے لگا کہ افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا، افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، اور کل بھر تک تھی حکومت جزیز کی، صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا۔ ضرور چی بولو سبحان اللہ، بآواز بلند درود شریف۔ صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب۔ ضرور چی بولو سبحان اللہ۔ ماشاءاللہ آواز بہت تھوڑی آ رہی ہے، مجمع کافی ہے۔ صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب۔ یا رسول اللہ تینوں تکیاں یاد خدا وے، حق دی پہچان تتویں، وہ کائنات حاکم جسم گواہ، او ای جسم دی جان تتویں، تے جڑا رب نے کیتا مومنا تے، او وڈا او احسان تتویں، ذالکل کتاب تو پتا چلیا، وہ در اصل قرآن تتویں۔ یا رسول اللہ تینوں تکیاں یاد خدا میں، حق دی پہچان تتویں، وہ کائنات حاکم جسم گواہ، او ای جسم دی جان تتویں، تے جڑا رب نے کیتا مومنا تے، او وڈا او احسان تتویں، ذالکل کتاب تو پتا چلیا، وہ در اصل قرآن تتویں۔ صلی اللہ علیہ یا رسول وسلم علیک یا حبیب۔ کہ رب شانہ والا ہے، ضرور چی بولو سبحان اللہ۔ رب شانہ والا ہے، تے جن سانو رب دسیا، سونا طیبہ والا ہے، تے پتہ آپ نو حالاں دا، حالاں دا، حالاں دا، تے پتہ آپ نو حالاں دا، تے مندے آنا گل لانا، ہوندہ کولج بالاں دا، اسا خادم آل نبی دے ہاں، اے ساری جد تے جان حسین، دیتے راہ خدا سب پتر برا، تے لائمو احسان حسین، تے یاد اج تائیں اسا سنیا کو، جیڑا پڑھیا قرآن حسین، ممتاز کفن تے لکھ
رسول سادہ دین ایمان حسین ضرور چی بولو سبحان اللہ خالی نہ موڑی وہ تیباد سائیاں جگ چھڑ کے سارا وہ تیرے در تے آیا خالی نہ موڑی وہ تیباد سائیاں جگ چھڑ کے سارا وہ تیرے در تے آیا کہ تیرے منگتے آتا رتبہ کمال کوئی اویسے وہ کوئی بلال کوئی اویسے وہ کوئی بلال شایاں تو ود کے یا رسول اللہ شایاں تو ود کے موت دیاں گدائیاں جگ چھڑ کے سارا وہ تیرے در تے آیا کہ جو بھی منگیے جدوں بھی منگ لویے تے انکار حضور نہیں کر دے سورب دے نال سوالی دے تے تکرار حضور نہیں کر دے تے کسے ویلے حاکم بندے اپنا دربار حضور نہیں کر دے ایسا دانک دو دک دیئے تے ادھار حضور نہیں کر دے خالی نہ موڑی وہ تیبہ دسائیاں جگ چھڑ کے سارا وہ تیرے در تے آیا کہ رب دا تو جانی رب دا حبیبے دکھیاں بیمارا دے دل دا طبیبے اے رب دا تو جانی رب دا حبیبے دکھیاں بیمارا دے دل دا طبیبے دیدار تیرا یا رسول اللہ دیدار تیرا وہ صدیاں دمائیاں جگ چھڑ کے سارا وہ تیرے در تے آیا کہ پنج تندہ صدقہ میں نو خیر پامی وقت نزاتے وہ مکھڑا وکھاوی اے پنج تندہ صدقہ میں نو خیر پامی وقت نزاتے وہ مکھڑا وکھاوی میں نہیں سونا یا رسول اللہ میں نہیں ماہی وہ تیرے نال لائیاں جگ چھڑ کے سارا وہ